خدا دی قسم دشمناں دے نال بھی پیار کرن والا ویریاں دے نال بھی پیار کرن والا رستے دے اندر کانٹے جڑے بچھاندے نے انہاں دے نال پیار کرن والے اللہ دی قسم جڑے پتھر ماردے نے انہاں دے نال پیار کرن والے لولوان کرن والے انہاں دے نال پیار کرن والا میرا نبی اللہ اکبر کبیرہ اللہ دی قسم کسے بندے نو میرے پاک پیغمبر نے کدی اذیت نہیں دیتی آقا پاک نے کدی تکلیف نہیں دیتی آقا پاک نے کدی پریشان نہیں کیتا نبی پاک نے کدی کسے نو دکھ نہیں دیتا آقا پاک نے کدی کسے نو پریشان نہیں کیتا لوگاں بڑے دکھ دیتے آقا پاک نو بڑا پریشان کیتا نبی پاک نو بڑیاں اذیتاں دتیاں گئیاں نے لیکن نبی پاک نے کسے نو پریشان نہیں جے کیتا کیوں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ پاک فرماندے نے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وان فریقا منہم لیکتمون الحق وہم یعلمون میرے پاک پیغمبر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم چند کون ساری صحابی میرے پاک پیغمبر دے کول آئے نے خدا دی قسمیں انہاں آکے اپنے اردیاں شکایتاں لانیاں شروع کر دیتیاں کہنے لگے اللہ دے رسول ساڈا جڑا اونٹ پاگل ہو گیا ہے پولا ہو گیا ہے تے لوگاں نو پیا کٹدا ہے اللہ دے رسول اونوں تے آ کے ذرا سمجھاؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چل پے نے آقا پاک جا رہے نے سامنے کملا تے پولا تے پاگل اونٹ کھڑا ہے آقا پاک نو صحابہ کرام فرماندے نے آقا سونے دے نیڑے نہ جایا جے اے دے کول نہ جایا جے پاگل ہویا پھردا ہے کتے تانوں نقصان نہ پہنچا دے کتے تانوں زخمی نہ کر دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک نے کسے دی گل نہیں سنی خدا دی قسم چلتے جا رہے نے آقا پاک گئے نا جدوں اونٹ دے قریب چلے گئے جدوں میرے پاک پیغمبر اس پاگل اونٹ دے کولے چلے گئے خدا دی قسم جڑا چند منٹ پہلے لوگاں نو ٹکرا ماردا نظر آ رہا ہے لوگاں نو کٹدا نظر آ رہا ہے جدے ڈر تے خوف دی وجہ تو علاقے دے اندر خوف و ہراس پھیلے ہویا ہے میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک جدو اس بولے ان دے کولے گئے نے جدو پاگل ان دے کول گئے نے میرے پاک پیغمبر دے کول جان دی وجہ تو اس بولے تے پاگل اونٹ نے اپنا سر نبی پاک دے قدمات رکھ دیتا ہے خدا دی قسم ادب بھی کری جاندہ ہے آقا پاک دے قدمات دے اندر نبی پاک دے سامنے اپنا سر جھکا دیندہ ہے آقا پاک اسی جاندے مسکرائی جاندے نبی پاک فرماندے نے کیوں اللہ دے بندیاں نو پریشان کرنا پھرنا ہے کیوں ٹکرا ماردا پھرنا ہے کیوں کاٹنا پھرنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اس اونٹ نے رونا شروع کر دیتا ہے آنسو بھائی جاندہ ہے رو کے میرے پاک پیغمبر نو شکایتاں لائی جاندہ ہے آ کے کہندا اللہ دے رسول میں پاگل نہیں ہویا میں بولا نہیں ہویا میں پاگل نہیں ہویا میرا جڑا مالک ہے میرے کولو کم بہتا لیندا تے چارہ تھوڑا پاندا ہے میری خدمت تھوڑی کردا ہے میرے کولو کم بہت زیادہ لیندا ہے اس واسطے میں لوگوں نو پریشان کرنا آقا پاک نے فرمایا جے مالک نو بلایا جائے مالک آ جاندا مالک بھی نبی پاک دا غلام ہے آقا پاک دا صحابی ہے نبی پاک فرماندے نے ہاں بھئی ہن تیریاں شکایتاں لا رہا ہے کہ تو کم زیادہ لینا ہے تے چارہ تھوڑا پانا ہے اس واسطے اونٹ پاگل ہویا پھردا ہے اس تو بعد صحابہ کرام فرماندے نے نبی پاک نے صحابہ کرام نو فرمایا میرے صحابیو جانوراں دے حقوق ادا کریا کرو
جانوراں تے ظلم زیادتیاں نہ کریا کرو اے جانوراں دے بارے قیامت دے دن اللہ دے ہاں پوچھ ہوئے گی اللہ دے بارے پوچھیا جائے گا انہاں دے کولوں کم زیادہ لیندے ہو محنت زیادہ لیندے ہو انہاں نوں چارہ تھوڑا پاندے ہو انہاں دی خدمت تھوڑی کردے ہو آقا پاک فرماندے نے جنہ کام لیندے ہو انہیں خدمت بھی کریا کر انہاں چارہ بھی پایا کرے دی خاطر توازو کریا کر ایدہ دھیان رکھیا کر صحابہ کرام فرماندے نے اللہ دے رسول انہوں نتھ پا دیو نکیل پا دیو میرے پاک پیغمبر نے اپنے ہاتھ پاک دے نال نکیل پا دیتی آقا پاک نے غلام پا دیتی نکیل پا دیتی نتھ پا دیتی نتھ پا کے نکیل پا کے آقا پاک نے صحابہ رسول نو پکڑا دیتا ہے میں دسنا چاہنا خدا دی قسم کائنات دے اندر کوئی ایسی چیز نہیں جڑی میرے پاک پیغمبر نو جان دی نہ ہوئے جڑی میرے پاک پیغمبر نو پہچان دی نہ ہوئے